ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا وإذا فرغت فانصب وإلى ربك فارغب تمام قسم کی حمد و ثنا بڑائی اور کبریائی کے لائق اللہ احکم الحاکمین مالک العلام ذو الجلال والاکرام کی ذات مبارکہ منزہ مبرہ ہے اور انگنت لا تعداد بے شمار بے حد و بے حساب درود و سلام کے لائق سرور کائنات فخر موجودات
ہادی اعظم، مرشد اعظم، رہبر اعظم، امام اعظم اور پوری کائنات کے قائد اعظم احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارکہ منزہ مبرہ ہے۔ نہایت واجب الاحترام بزرگ و دوستو، عزیز بھائیو، اور میری آواز کو سننے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ سبحانہ و تعالی نے ہم سب پہ یہ بہت بڑا احسان اور فضل و کرم کیا کہ ہمیں انسان بنایا، اور اس سے بھی بڑھ کے اس خالق و مالک کا فضل و کرم یہ ہے کہ انسان بنا کے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا امتی بنایا، کملی والے محبوب کا غلام بنایا۔ کیونکہ اس کائنات میں نبوت کے بعد سب سے بڑا منصب کملی والے مصطفیٰ کی غلامی کا منصب ہے، اور دنیا کے بادشاہ، دنیا کے بڑے بڑے حکمران اور دنیا میں اپنی سلطنتوں پہ خلافت کرنے والے، وہ اس مقام، اس عزت، اس حیثیت کو نہیں پہنچ سکے جو مقام خالق کائنات میں روئے زمین پہ کملی والے مصطفیٰ کے غلاموں کو عطا کیا ہے۔ جو پاک پیغمبر کا غلام بن جائے، حقیقی معنی میں جس کو حبیب کبریا کی غلامی نصیب ہو جائے، سر سے لے کے پاؤں تک اس کا وجود بول کے بتائے کہ یہ کملی والے کا غلام ہے، اس انسان کے پیروں کی جوتی اور اس جوتی کی خاک دنیا کے بادشاہوں کے تاجوں میں جڑے جانے والے جواہرات سے بہتر ہے، بادشاہ کے تاج سے بہتر مصطفیٰ کے غلام کے پیروں کی جوتی ہے۔ کلمہ پڑھنے والا ہر انسان اس بات کا دعویٰ کرتا ہے کہ مجھے اللہ کے محبوب سے بڑی محبت ہے اور بڑی عقیدت ہے، اور آج کا دن 12 ربیع الاول کا تو لوگوں نے اس اظہار کے لیے مختص کیا ہے کہ آج کے دن ہم نے اپنی بھرپور محبت کا اظہار کرنا ہے، اور شاید اس کے لیے صرف آج کا دن ہے، محبت رسول کا اظہار کرنے کے لیے صرف ایک دن ہے سال کا، اور یہی کافی ہے۔ تو جنہوں نے ایسا سمجھا، انہوں نے اس دن مختلف انداز اپنا کے اپنی اپنی محبت کا اظہار کرنا چاہا، اور جو بیان کرتا ہے اس کے بیان کرنے کے انداز سے بھی آپ یوں سمجھیں کہ وہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کے وجود، نبی کائنات علیہ السلام کی زندگی، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کے حسن و جمال کے اعتبار سے صرف ایک پہلو پہ کھڑا ہے، اس سے آگے بڑھنے کی جسارت نہیں کرتا۔ یوں سمجھیں کہ ایک ماں کے 2 بیٹے ہیں، اور دونوں کا دعویٰ ہے کہ مجھے اپنے دوسرے بھائی سے زیادہ اپنی ماں سے محبت ہے، میں اپنی ماں سے محبت کرتا ہوں اپنے دوسرے بھائی سے زیادہ، اور دوسرا دعویٰ کرے کہ نہیں، اس سے زیادہ ماں سے محبت میں کرتا ہوں۔ اب دونوں کا اس بات پہ ایک تنازع کھڑا ہو گیا، اور انہوں نے چاہا کہ کسی تیسرے فرد سے فیصلہ کروائیں۔ اب یوں سمجھیں کہ آپ جو بیٹھے ہیں وہ تیسرا فرد آپ ہیں۔ ایک ماں کے وہ دونوں بیٹے جن کو اپنی ماں سے محبت کا
दूसरे बेटे से ज्यादा मोहब्बत का दावा है, वो आपसे फैसला करवाने के लिए आ रहे हैं। आप जो इस वक्त यहां बैठे कि आप फैसला करें, हम दोनों अपनी मां से अपनी अपनी मोहब्बत का इजहार करते हैं। आप सुने, हम इजहार करते हैं, आपने फैसला करना है कि हम दोनों में से अम्मी जान के साथ मोहब्बत ज्यादा कौन करता। आपने फैसला, एक खड़ा हुआ, जी आप बताएं। वो कहता है जनाब क्या बताऊं, मेरी जो मां है ना बड़ी खूबसूरत है, मेरी मां के हुस्न और जमाल की इंतहा कोई नहीं, इसकी जुल्फें रात की स्याही से ज्यादा गहरी और इसकी पेशानी दिन के उजाले से ज्यादा चमकदार, मेरी मां की आंखें नशीली और सुरमगी हैं, और मेरी मां की नाक जो है वो तलवार जैसी, इसके रुखसार और इसकी गालें आपको क्या बताऊं, इसके होंठ गुलाबी और रेशमी हैं, इसकी गर्दन सुराई जैसी, इसके वजूद के खद्दो खाल, इसकी चाल ढाल मैं आपको क्या बताऊं। कोई बंदा समझदार उठ के खड़ा होगा और बेवकूफ शर्म कर, कोई हया कर, ये मां की इज्जत नहीं जो तू कर रहे। अपनी मां की तारीफ और उससे मोहब्बत का इजहार करने का तेरा तरीका बेहूदा है, अहमकाना है, जाहिलाना है। क्या अल्फाज अपनी मां के बारे इस्तेमाल कर रहे हैं। दूसरा खड़ा हुआ, अब जी मैं अपनी मां से मोहब्बत का इजहार करता हूं, जी आप बताओ। वो कहता है मेरी मां बड़ी नेक है, मेरी मां बड़ी पाकीज़ा है, मेरी मां के सर की जुल्फें किसी गैर महरम ने देखनी तो दूर की बात, कभी आसमान के सूरज ने भी नहीं देखी। मेरी मां के शर्मो हया के बारे में मैं आपको क्या बताऊं, कभी किसी गैर महरम ने मेरी मां के हाथ का नाखून भी नहीं देखा। और सौम और सलात की पाबंद, पूरे टाइम के साथ नमाज अदा करती है, रमजान के रोजे रखती है, तहज्जुद के वक्त उठती है और बच्चों को उठाती है, नमाज की वजह से हमसे लड़ती है और सारा दिन अल्लाह का जिक्र करती रहती है, हमारे बाप की खिदमत करती है, घर को चलाना, रिश्तेदारों से मामलात करना, मेरी मां पे इन मामलात की अखीर और इंतहा है। ऐसी है मेरी मां। अब ये दोनों बेटे आपके सामने अपनी अपनी मोहब्बत का, मां के साथ मोहब्बत का इजहार कर रहे हैं। फैसला आपने करना है। मोहब्बत का इजहार पहले ने भी किया, मोहब्बत का इजहार दूसरे ने भी किया। फैसला आप करें, मां के साथ हकीकी मोहब्बत करने वाला पहला है या दूसरा है। क्यों जी, ईमान नाल दसो किने ज्यादा मोहब्बत की थी। मां दे असल मुकाम नूं किने पहचाने है। जेड़ी गल दूसरे नूं समझ आई है, एक गवेड़ पहले नूं नहीं लगया। मां के मुकाम को वो पहला जैसे पहचानना चाहिए था उस तरह ना पहचान सका। हजरात, हुस्न जमाल का तज़किरा करना कोई बुरी बात नहीं है, और फिर अल्लाह के हबीब का हुस्न जमाल जिससे बढ़ के हसीन व जमील कायनात में रब ने दूसरा बनाया ही कोई नहीं। जनाब जिब्रील अमीन ने कहा कि मैं शर्क व गरब में गया, शुमाल व जुनूब में गया, मैंने पहलों को देखा, मैं अब वालों को देख रहा हूं, मैंने अर्शी और फर्शियों को देखा। ए अल्लाह के हबीब, कायनात में आपसे बढ़ के हसीन व जमाल मैंने दूसरा देखा ही नहीं। जब रब से जिब्रील ने अपने जज्बात का इजहार कहा किया तो रब ने कहा, जिब्रील तू देखता कैसे, मैंने तो मुस्तफा से बढ़ के हसीन कोई दूजा बनाया ही कोई। हुस्न व जमाल का तज़किरा ये जो न करे और न समझे वो कमली वाले से कभी मोहब्बत नहीं कर सकता। लेकिन फर्क क्या है, कोई रह गया हुस्न व जमाल तक, कोई रह गया वजूद के खद्दो खाल तक, कोई रह गया जिस्म की चाल ढाल तक। हम कहते हैं लोगों, कमली वाले को रब ने इसलिए भेजा कि ये तुम्हारे सामने खड़ा है, और किस हैसियत से खड़ा है। लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना, इसकी सीरत को अपनाना है, इसके किरदार को अपनाना है। जरा सर से लेके पांव तक कमली वाले महबूब को देखो, कुरान पढ़ के देख लो, हदीस खोल के देख लो, कहीं तुम्हें पाक पैगंबर की जुल्फें नजर आएंगी, कहीं कुरान वज़्ज़ुहा कह के कमली वाले की पेशानी का तज़किरा करेगा,
کہیں قرآن ما زاغل بصر کہہ کے محبوب کی آنکھوں کا تذکرہ کرے گا، کہیں قرآن وما ينطق عن الهوى کہہ کے اور ولا تحرک به لسانک لتعجل به کہہ کے کملی والے کی زبان کا تذکرہ کرے گا، کہیں قرآن وما رمیت اذ رمیت کہہ کے مصطفیٰ کے ہاتھوں کا تذکرہ کرے گا، اور کہیں قرآن کملی والے کے قلب اطہر کا نزلہ علی قلب کا کہہ کے کملی والے کے دل کا تذکرہ کرے گا، کہیں علم نشرح لک صدرک کہہ کے مصطفیٰ کی سینے کا تذکرہ کرے گا۔ قرآن کھولو، کملی والے کو دیکھتے جاؤ، زیارت کیا کرو، دیدار کیا کرو۔ محبوب کا دیدار جو ہے وہ محب کے لیے حضرات آب حیات ثابت ہو جاتا ہے۔ حدیث کھولو کملی والے کی کہ وجود کے کملی والے کے خوبصورت اعضاء اور حسن و جمال کا تذکرہ پڑھ کے مصطفیٰ کو دیکھا کرو، کملی والے کی زیارت کیا کرو۔ قرآن سے، حدیث سے، یہ تمہارے سامنے کھڑا ہے، یہ نمونہ ہے، یہ ایک رول ماڈل ہے، یہ تمہارے لیے سیمپل ہے۔ سر سے لے کے پاؤں تک نیچے کو آؤ اور دیکھتے جاؤ اور اس طرح کے بنتے جاؤ، پھر میں سمجھوں گا تم نے صحیح معنی میں مصطفیٰ کی غلامی کو سینے سے لگا لیا۔ اب تم غلام بنے ہو۔ سر کی زلفوں کو دیکھو تو اپنی زلفوں کو کملی والے کی سنت پہ لگانے کی، اس طریقے پہ لگانے کی سنت اپناؤ۔ محبوب کی پیشانی کے حسن کو دیکھو، اپنی پیشانی کو سجدے میں جھکانے کی سنت اپناؤ۔ کملی والے کی نگاہوں کی نورانیت کو دیکھو اور ان نگاہوں کی خوبصورتی اور حسن و جمال کو دیکھو۔ اپنی نگاہوں میں شرم و حیا پیدا کرنے کی سنت اپناؤ۔ کملی والے کی خوبصورت ناک کو دیکھو، اپنی ناک کو سجدے میں زمین پہ رکھنے کی سنت اپناؤ۔ محبوب کے رخساروں اور ہونٹوں کا حسن دیکھو، اپنے ہونٹوں پہ مسکراہٹ سجانے کی سنت اپناؤ۔ کملی والے کے دانتوں کا حسن دیکھو، اپنے دانتوں کو مسواک پہ لگانے کی سنت اپناؤ۔ کملی والے کی زبان کا حسن دیکھو، اپنی زبان کو سچ پہ لگانے کی سنت اپناؤ۔ محبوب کائنات کی ٹھوڑی کا حسن دیکھو، اپنی ٹھوڑیوں پہ یہ سب سے بڑی سنت داڑھی والی جو حکم کے اعتبار سے واجب ہے، عمل کے اعتبار سے سب سے بڑی سنت ہے، داڑھی سجانے کی سنت اپناؤ۔ کملی والے کی گردن کا حسن دیکھو، اپنی گردنوں میں تواضع، عاجزی، انکساری کے ساتھ ان کو جھکانے کی سنت اپناؤ۔ محبوب کائنات کے بازوؤں کا حسن دیکھو، اپنے بازوؤں کو اسلام کے غلبہ کے لیے، اسلام کے دشمنوں کے مقابلے میں آزمانے کی سنت اپناؤ۔ مصطفیٰ کے ہاتھوں کا حسن دیکھو، اپنے ہاتھوں پہ کو نیکی، تقوی، لوگوں کی امداد اور خیرات پہ، صدقہ پہ، خیر کے کاموں پہ لگانے کی سنت اپناؤ، اور اپنے ہاتھوں کو نماز میں کندھوں تک اٹھانے کی سنت اپناؤ۔ مصطفیٰ کی انگلی کا حسن دیکھو، جس نے چاند کو دو لخت کیا، اس انگلی کو تشہد میں ہلانے کی سنت اپناؤ۔ کملی والے کے سینے کا حسن دیکھو، اس سینے پہ نماز میں ہاتھ باندھنے کی سنت اپناؤ۔ مصطفیٰ کے سینے کے اندر کا حسن دیکھو، اپنے سینوں کو حسد، بغض اور کینوں سے بچانے کی سنت اپناؤ۔ میرے محبوب کے پیٹ کا حسن دیکھو، اپنے پیٹ کو کنٹرول میں چھوٹا رکھنے کی سنت اپناؤ۔ محبوب نے کہا خففوا بطونکم وظہورکم لقیام الصلاۃ، اور میرے امتیوں ٹھڈ چھوٹے رکھے آجے، اور میرا کلمہ پڑھنے والوں پیٹ کنٹرول کرنا، اپنے پیٹ چھوٹے رکھنا۔ خففوا بطونکم وظہورکم، یہ کولوں کا جو گوشت ہے اس کو کم رکھنا، لقیام الصلاۃ، تاکہ اللہ کے سامنے لمبا کھڑا ہونے کی توفیق نصیب ہو جائے۔ پیٹ کے اندر کا حسن دیکھو، اس پیٹ کو حرام کے لقمے سے بچانے کی سنت اپناؤ۔ کملی والے کے سطر کی حفاظت دیکھو، اپنے سطروں کو محبوب کی سنت اور حکم کے مطابق محفوظ رکھنے کی سنت اپناؤ۔ محبوب کائنات کے قدموں کا حسن دیکھو، اپنے قدموں کو اللہ کے دین کے رستے میں، جہاد کے رستے میں، نیکی کے رستے میں اور نماز کے لیے، مسجد کی راہ میں کسی غریب کی امداد کرنے کے لیے، کسی مظلوم کے ساتھ کھڑا ہونے کے لیے، ان قدموں کو دن بھی اور رات بھی چلانے کی سنت اپناؤ۔ سر سے لے کر پاؤں تک دیکھتے جاؤ اور اپناتے جاؤ۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، جب دیکھنے والوں نے دیکھا دل کی آنکھوں سے تو پکار اٹھے، سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے۔ گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے، اور سوچتی تو ہوگی دنیا دیکھ کر مصطفیٰ کو
کہ وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے. جس نے کملی والے کو خلق کیا وہ رب خود کیسا سونا ہوگا, وہ اللہ خود کتنا خوبصورت ہوگا. تو دیدار کیا کرو کملی والے مصطفیٰ کا, دیکھا کرو قرآن کھول کے, حدیث کھول کے. اللہ ہمیں دیکھ کر محبوب کائنات کے نقش قدم پہ ان کی وضاحت, ان کے وجود کی ہر سنت کو اللہ اپنی رحمت سے ہمیں سینے سے لگانے کی توفیق عطا فرمائے. اس کائنات میں سب سے کامل و اکمل ہستی خالق کی کائنات نے جو بنائی وہ کملی والے مصطفیٰ کی. آج لوگ مثال دے کے عظمت اور محبت کا اظہار کرتے ہیں. کوئی کہہ رہا ہے چاند جیسا سونا, کوئی جیسا ہے کہتا ہے سورج جیسا خوبصورت. ہم کہتے ہیں نہ کرو, یہ مثالیں نہ دیا کرو. مثال اور مصطفیٰ دے نال, مثال اور مصطفیٰ دے نال بولو گل پھب دی. او دے نال مثال جنہوں رب نے بنایا ہی بے مثال ہے. کیوں جی کوئی چیزاں بے مثال بھی تو ہوندیاں نے نا. تساں سنیا ہوئے گا فلانا پھل جناب آج کل سیب آ رہے ہیں ماشاءاللہ ایڈا میٹھا جویں شہد میٹھا ہے. سنی جی کدی گل کہندے ہو نا مثال جناب فلاں پھل اتنا میٹھا جیسے شہد میٹھا ہے. اچھا حضرت صاحب یہ تو بتائیں شہد کیسا میٹھا ہے؟ سیب تو اتنا میٹھا جویں شہد میٹھا ہے, تو شہد کادے ورگا میٹھا ہے؟ تو سیانا بندہ کی کہے گا جناب کی پوچھ دیو شہد دی مٹھاس دی مثال بول چھڈو. شہد دی مٹھاس دی مثال کوئی نہیں. چلو کدی سنیا ہوئے گا ماشاءاللہ فلانا بندہ ایڈا چٹا ہے, ایڈا خوبصورت, ایڈا گورا چٹا رنگ ہے جویں دودھ چٹا ہے. فلانا بندہ ایڈا چٹا جویں, تے جناب دودھ کادے ورگا چٹا ہے؟ اگو سیانا بندہ کی کہے گا کہ نہیں جناب دودھ دی سفیدی دی مثال کوئی نہیں. اے اسی کہنے ہیں لوگوں جویں اس بات کا اقرار کرتے ہو کہ شہد دی مٹھاس دی مثال کوئی نہیں, جویں اس بات کا اقرار کرتے ہو کہ دودھ دی سفیدی دی مثال کوئی نہیں, ایویں اس بات کا بھی اقرار کر لو کہ کملی والے مصطفیٰ دی عظمت اور شان دی بھی مثال خالق کائنات نے بے مثال بنایا میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اور خالق کائنات نے قرآن دے اندر وہ فضیلت بیان کی تھی جنہوں انبیاء منگ دے رہے, خالق کائنات نے عطا کیتا بغیر منگن تو. فرمایا الم نشرح لک صدرک. قرآن سنن دا موسم ہے کہ نہیں؟ آج بھی نہیں سننا تے کدن سننا؟ محبت نال پڑھو ذرا سبحان اللہ. الم نشرح لک صدرک. اے میرے محبوب پیغمبر کیا سا تہاڈا سینہ کھول نہیں دیتا؟ کیا سا تہاڈا صدر شرح صدر نہیں کر دیتا, سینہ کشادہ نہیں کر دیتا؟ اے میرے حبیب اے او عظمت فضیلت ہے جدے بارے میرا کلیم اللہ میرے کو منتاں تے ترلے کردا رہے ہیں. جناب موسیٰ کہنے لگے رب شرح لی صدری, اللہ میرا سینہ کھول دے. خالق اپنی رحمت فرما دے, اللہ شرح صدر فرما دے. اے میرے حبیب موسیٰ مانگ دے رہے تا کیتا ہے, تسا منگیا بھی نہیں, میں رب آپ ہی عطا کر رہے ہیں. رب شرح فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک. جناب موسیٰ کہنے نے رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی واجعل لی وزیرا من اہلی. اللہ سونیا بڑا بارے بڑا بوجھ نبوت دا, اللہ اس بارے نبوت نو, اللہ اس بوجھ نو میں کلا اٹھا نہیں سکدا. اللہ میرے نال میرے ویر ہارون نو بھی نبوت دا تاج عطا کر دے, ہارون نو میرا معاون بنا دے, ہارون نو میرا ممید بنا دے. جناب موسیٰ دی دعا ہے اے میرے پروردگار اے خالق کائنات اللہ میرا سینہ بھی کھول دے, اللہ میرے ویر نو میرا معاون بھی بنا دے جڑا میرے نال نبوت دے بوجھ نو ونڈا لوے گا, میرے نال معاون بن کے اس بوجھ نو اٹھا لوے گا. جناب موسیٰ دی دعا ہے ادھر کملی والے دے اتے رب دی عطا کی ہے الم نشرح لک صدرک. اے میرے محبوب بغیر منگن تو اسا تہاڈا سینہ کھول دیتا ہے اور رہ گئی گل بوجھ اٹھان دی. موسیٰ نے کہا سی اللہ میرا ویر ہارون اللہ نبی بنا دے, وجعل لی وزیرا من اہلی,
اللہ ہارون نو میرے نال میرے گھر دے وچوں ایک میرا وزیر بنا دے. جناب موسیٰ نے ویر نو منگیا بوجھ ونڈان واسطے, پار ونڈان واسطے. خالق کائنات نے فرمایا محبوب سونیا تیرا بھرا ہی کوئی نہیں, اے کملی والے مصطفیٰ تیرا ویر کوئی نہیں, تیرا باپ سر تے نہیں, تیرا بوجھ کون ونڈائے گا. الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک. اے میرے حبیب تیرا بھرا پار چکن والا کوئی نہیں, اس واسطے تیرے جننے بوجھ نے میں رب نے آپ ہی اٹھا دے. وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَذَ ظَهْرَكَ. جس پار نے جس وزن نے تیری کمر دوری کر دیتی ہے, اساں تیرے پار آپ ہی چک لے, اساں سارے بوجھ آپ ہی اٹھا لے. اے محبوب میں تیرے نال تیرا معاون بن کے کھڑا ہاں. الَّذِي أَنْقَذَ ظَهْرَكَ. اور سونیا صرف پار نہیں اٹھایا بلکہ میں رب اعلان کر رہا ہوں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. سبحان اللہ. محبت نال سارے اچھی کہو سبحان اللہ. وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اے میرے محبوب میں رب خود ذمہ داریاں لے رہے ہاں, پوری کائنات دے اندر تیرا چرچا کر دیاں گا. اے میرے حبیب میں پھریرے لہرا دیاں گا تیرے ذکر دے, تیریاں عظمتاں تیریاں شاناں دے. میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دی عزت و عظمت دی رفعت و بلندی رب نے اپنے ذمے لئی ہے. اللہ خود چرچے کروا رہے. کدی آسمانی کتاباں دے اندر حضرات ذرا غور کرے آج میرے پاک پیغمبر دے تذکرے کتاب آئی ہے نبی داؤد تے تذکرے تے شانہ میرے مصطفیٰ دیا. کتاب آئی ہے نبی موسیٰ تے حضرات تورات دے اندر شانہ مصطفیٰ دیا. انجیل آئی ہے نبی عیسیٰ تے انجیل دے اندر عظمتہ میرے مصطفیٰ دیا. اور صرف پاک پیغمبر دی عظمت دی گل نہیں, میں قربان جاواں تورات حضرات دنیا دے اندر اس قدر اگرچہ مفقود ہے, انجیل موجود ہے, تورات انجیل موجود ہے, حضرات تورات موجود ہے, زبور مفقود ہے, لیکن غور کرے آجے انجیل دے اندر تورات دے اندر میرے پاک پیغمبر دے تذکرے تے ہیں نہیں ہیں. میں کل غلامی دی شروع کیتی ہے. اس امت دے اندر پاک پیغمبر دا سب تو بڑا جڑا غلام ہے, اللہ دی قسم تورات اٹھا لو, انجیل اٹھا لو, تذکرے ملن گے ابو بکر صدیق دے, شانہ ملن گیاں فاروق دیاں. میرا مالک قرآن اعلان کر رہے ہیں, فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ سانو ایسا غلام مصطفیٰ بنا دے, اللہ ایسا غلام رسول بنا دے. فرمایا لڑ دے ان اپنی جاناں دے بدلے اپنے مالاں دے بدلے اللہ نے سودا کر لیا. ان اللہ اشترا, یہ خرید و فروخت ہو رہی, اشترا یشتری یہ بے ہو رہی, سودا ہو رہا ہے, معاملہ طے ہو رہا ہے. قادا فرمایا انہاں پیغمبر دے غلاماں تے صحابہ نے اپنی جاناں تے مالاں دے بدلے رب کولو جنت مول خرید لئیے. سورہ توبہ ہے نا, اللہ دی قسم میں جے اگر ترجمہ کر رہے ہیں اگر فرق آئے تو میں ذمہ دار ہوں. ان اللہ اشترى من المؤمنین, اللہ دا اور اینا مومنہ دا سودا ہو چکے ہیں, خرید و فروخت ہو چکی ہے. اللہ جی کاری فرمایا انفسہم و اموالہم, اے جانا دین گے اے مال دین گے. من انفسہم و اموالہم بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ, یہ جانا تے مال دین گے میں انہوں جنت دے دیاں گا. ساڑی خرید و فروخت ساڑا معاملہ طے ہو چکے ہے, سودا ہو چکے ہے. اے غلام رسول فرمایا یقاتلون فی سبیل اللہ, اگے پڑھئے فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التورات والانجیل. اور کتے میرا مالک اعلان کر رہے ہیں محمد الرسول اللہ والذین معه اشداء
अलल कुफ्फार रुहमाउ बैनहुम तराहुम रुक्अन सुज्जदन यब्तगूना फदलन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फी वुजूहिहिम मिन असरिस सुजूद ज़ालिका मसा ए गल सुना रहे हैं ज़ालिका मसलुहुम फित तौरात व मसलुहुम फिल इंजील। पाक पैगंबर दे गुलामा दा तज़किरा तौरात दे अंदर इंजील दे अंदर। और तीसरा मुकाम भी सुन जाना अल्लज़ीना यत्तबिऊन अर्रसूल नबिय्यल उम्मिय्यल्लज़ी यजिदूनहु मकतूबन इंदहुम फित तौरात वल इंजील यअमुरुहुम बिल मारूफ व यनहाहुम अनिल मुनकर। ये ते ओने जेड़े पीछे लग गए जिन्हां पैरवी कीती जिन्हां वफा कीती जिन्हां सच्ची गुलामी की इन्हां दे तज़किरे मिलणगे तौरात दे अंदर इन्हां दे जिक्र मिलणगे इंजील दे अंदर। मैं कुर्बान जावां मेरे पाक पैगंबर दे आउण तो पहलों कमली वाले मुस्तफा दे चर्चे पाक पैगंबर दे यारां वफादारां मुस्तफा दे गुलामां दे तज़किरे ने और गुलामां दी गुलामी ने हज़रात दुनिया दे सामने ऐसियां मिसालां रख दित्तियां दुनिया हैरानगी दे अंदर जनाब अंगुश्ते बदंदा हो गई। ऐसी गुलामी ऐसी वफाए मुशरिकीन मक्का ने किया। उर्वा बिन मसूद सकफी कहो रज़ी अल्लाह ताला अजे मुसलमान नहीं सन होए। उर्वा जी जाके मुहम्मद और उन्हां दे साथी कपड़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम उन्हां दे हालात दा जायजा लेके आओ कि अज उन्हां दी तैयारी की है और किस अंदाज दे नाल साडे मुकाबले ते तैयार ने। जनाब उर्वा रज़ी अल्लाह नु मुसलमान नहीं सन अजे मुशरिकीन मक्का वल्लों हालात दा जायजा लैन गए ते पाक पैगंबर अलैहिस्सलाम दा पुछदे जदों महबूब दे करीब पहुंचे ना ते नमाज दा वक्त सी मेरी सरकार वुजू फरमान लगे ते एक सहाबी बर्तन च पानी लैके वुजू करवा रहे हैं। पाक पैगंबर ने हाथ धो के मजमजा इस्तिंशाक कीता कुली कीती नाके च पानी चढ़ाया और जदों चुल्लू भर के पानी दा चेहरा पूरनवार ते पाया ते वुजू वाला पानी मुस्तफा दा चेहरा चुम चुम के जदों जमीन वाल जान लगे वुजू वाला पानी बोसे लैके वज़ुहा वाले चेहरे दे लोग जदों जमीन वाल जान लगे एक सहाबी दी निगाह पई दौड़े जल्दी नाल महबूब दे चेहरे दे नीचे तलियां फैला दित्तियां। पाक पैगंबर दे चेहरे नू चुम चुम के जड़ा पानी जमीन वाल चले आए हैं सहाबी ने अपनी जनाब तलियां अंदर समेट लिया मल के चेहरे रुखसारां ते लांदा पिया। एक दूजे दी निगाह पई ओ आया इन्हें एदे हत्थां दे थल्ले हथ रख दिते एक तीसरा आया उन्हें दे हत्थां दे थल्ले हथ रख दिते। मैं कुर्बान जावां उर्वा बिन मसूद मुशरिकीन दा कासिद बन के आया है सारा मंजर अखां नाल तकदा पिया। पाक पैगंबर दे चेहरे तो लेके जमीन तक गुलामां दे हत्थां दी लड़ी बन चुकी है। एक नूं पानी मिलदा है ते जिन्हों नहीं मिलदा ओदे हत्थां चों वध के थल्ले जांदा है जिन्हों नहीं मिलदा ओदे हत्थां नूं मलदा जिन्हों लग गया अपने रुखसारां ते अपने वजूद ते मलदे ने पे। जनाबे उर्वा मंजर तक के फैसला करते हैं उर्वा इन्हां दा मुकाबला सा की करना है जेड़े अपने आका दे वुजू वाले कतरे जमीन ते डिगण नहीं देंदे ए खून दे कतरे किवें डिगण देणगे। अपने महबूब दे वुजू वाला पानी एदे कतरे जमीन ते डिगण नहीं देंदे ए अपने नबी दे खून दे कतरे किवें डिगण देणगे। जनाबे उर्वा इन्हां पैरां ते वापस गए मक्के वालियां ने रिपोर्टां लईयां। जनाबे उर्वा ने दसिया लोगो मैं दुनिया फिर आया बड़े बड़े बादशाहां दे दरबार वेखे दरबारां दे दरबारी वेखे बादशाहां दे गुलाम वेखे पर ऐसियां वफावां ऐसियां मुहब्बतां कीदतां मैंने जे वेखियां। जनाबे उर्वा दी बात दा तर्जमा साडे बुजुर्ग मौलाना शमसाम रहमतुल्लाह अलैह कीता आंदे ने कहे उर्वा सकफी कुफारा नु जाके और गुलामी की रिपोर्ट सुने आजे गुलामी किनू कहते हैं कहे उर्वा सकफी कुरैशां नू जाके मैं शाहां दे शाही दरबारां नू डिठा मैं शाहां दे शाही दरबारां नू डिठा जमाने च ऐसी मिसाली नहीं मिलती जिवें मैं मुहम्मद दे यारां नू डिठा। इत्थे गुलामों पढ़ो सुभान अल्लाह
جویں میں محمد دے یاراں نو ڈٹھا کی ڈٹھا وضو قطرے گردے او پج پج کے پکڑن وضو قطرے گردے او پج پج کے پکڑن خوشی نال مل دے رخساراں نو ڈٹھا ڈگے تھک دی ایک چھٹ وی نہ زمین اتے ڈگے تھک دی ایک چھٹ وی نہ زمین اتے میں ایسا کدی بھی نظارہ نہیں ڈٹھا میں ایسا کدی بھی نظارہ نہیں ڈٹھا وہ چھوٹے بڑے نال ہس ہس کے بولے وہ اپنے پرائے نال ہس ہس کے بولے وہ دشمن تے سجن نال ہس ہس کے بولے میں ایسا کدی بھی پیارا نہیں ڈٹھا اے ہے میرا سونا پیر محمد صلی اللہ علیہ وسلم ایک باری پھر پڑھو ٹھنڈ پہ جائے ایک بار اور پڑھو منہ وچ کھنڈ پہ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم میں قربان جاواں جدوں او محبوب آیا ہے رب نے مقدری چمکا دیتے جو نہ ہوندا اللہ دی قسم بیٹیاں نو قتل کر دیا ہونا سی جو نہ ہوندا بچیاں نو زندہ درگور کر دیا ہونا سی جو نہ ہوندا شراباں پی کے گندیاں نالیاں چ ڈگیا ہونا سی جو نہ ہوندا ماں دی عصمت دری بہناں دی عصمت دری کر دیا ہونا سی جو نہ ہوندا بدن دے تن دے کپڑے اتار کے بیت اللہ دا طواف کر دیا ہونا سی جو نہ ہوندا اللہ دی بغاوت کر کے شرک کر دیا ہونا سی جو نہ ہوندا ظلم پر بریت دی تل تل تے گندگی دے اندر پھسیا ہونا سی او آ گیا ہے کس حیثیت نال آیا میرے دادا میرے بزرگ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ اپنی محبت نال پنجابی مادری زبان ترجمہ کرنا کون آیا ہے تے اون نال انقلاب کیا ہے اے مکے چان چڑھیا جگ لو ہوئی ہے کہ نہیں وہ کہ تو آڈا سینہ کو دل چمکیا ہے کہ نہیں جدہ چمکیا ذرا پڑھو سبحان اللہ اللہ تیرا شکر ہے کملی والا عطا کر دیتا ہی آمینہ دے لال نو دنیا چکلا دیتا ہی اللہ دلان دی دنیا تبدیل ہو گئی ہے اللہ حقیقی انقلاب اور تبدیلی نصیب ہو گئی مکے چان چڑھیا جگ لو ہوئی کالی کفر دی رات مکون آیا راہ پلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخون آیا اور پھسے ہوئے گناہاں دی وچ دل دل ارے پھسے ہوئے گناہاں دی وچ دل دل باؤں پھڑ مشفق ادھر توجہ باؤں پھڑ مشفق بنے لون آیا منو دیو سانو دیو مبارکاں آن لوکو ساڑے ستے نصیب جگون آیا کون آیا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریث علیکم بالمؤمنین رؤوف الرحیم میں قربان جاواں کون آیا ہے اللہ دی قسم کملی والے دا دل جیڑا ہے رب دا قرآن کہہ رہا ہے حریص علیکم تیری محبت دے نال بھریا اے پیا اے غلاماں نبی پاک دی امتی ہون دے دعوے دار پاک پیغمبر دا دل جیڑا ہے تیری ہمدردی دے نال تیری خیر خائی دے نال تیری محبت دے نال بھریا سی پیا اللہ کہندے نے مصطفیٰ دے دل وچ لالچ سی کادا اللہ او بھی جنت وچ ٹر جائے اللہ او بھی جنت وچ ٹر جائے اللہ دی قسم کملی والے دے دل وچ حرص لالچ حریص علیکم تواڈے واسطے حریص بن کے آیا تواڈے واسطے ساریاں امتیاں لئی مصطفیٰ دے دل وچ لالچ اللہ سارے جنت وچ ٹر جان میرا کلمہ پڑھن والا امتی کوئی بھی جہنم وچ نہ جائے فرمایا اللہ نے نا اپنے بندے نو اختیار دیتا دو چیزاں چ جڑی مرضی اختیار کر لو تواڈے کول ایک آپشن ہے موجود اختیار ہے یا تے ساڈے نال اے وعدہ اسی تواڈے نال کرنے ہیں کہ کل قیامت نو تواڈی ادھی امت
بغیر حساب تو ہی اسی تواڈے نال جنت ول توڑتے ہیں. تے دوسری گل یہ کہ تسی کل قیامت نو سفارش دا حق لے لو, حق شفاعت لے لو. فرمایا میرے صحابہ پہلی گل میں چھوڑ دیتی ہے اور دوسری گل اپنا لئیے, میں ادھی نہیں, کل قیامت نو شفاعت کر کے ساری امت ہی نال لے کے جاؤں. میں حق شفاعت قبول کیتا ہے. ایسا ہرس ہے, ایسا لالچ ہے اس دل دے اندر ساڈا, اللہ دی قسم فکراں لگ گئیاں. پیغمبر دا جسم کمزور ہون لگ پیا, پاک پیغمبر دا جسم دکھاں نال غماں نال اینا کمزور ہو گیا. رب نو کہنا پیا فلا اللک باخی نفسک علی آثارہم, میرے سونے حبیبہ انہاں دے پیچھے لگ کے اپنے وجود نو کیوں کمزور کر رہے ہیں, انہاں دے دکھ دے اندر اپنے آپ نو کیوں ایڈا دکھی کر لیا. قرآن فلعلک باخی نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا. اے میرے حبیب انہاں دے مگر لگ کے انہاں دی دعوت دے انکار دی وجہ تو جڑے تیری گل نہیں مندے, جڑے تیرے آنکھیں نہیں لگ دے, انہاں دی وجہ تو ایڈا غمگین کیوں ہو رہے ہیں. اے میرے حبیب جنہیں سدھے راہ تے آنا ہے, میری توفیق نال آنا ہے, ہدایت انہوں ملنی ہے جنہوں میں چاہواں گا. محبوبہ تیرا کام میں سنائی جانا, میرے ول بلائی جانا, میرا پیغام پہنچائی جانا, تو نگہبان نہیں. اے میرے پاک پیغمبر فذکر انما انت مذکر لست علیہم بمسیطر, سنائی جا پر تو ذمہ دار نہیں. جڑا نہیں منے گا میں تینوں نہیں پڑھاں گا, جڑا انکار کرے گا میں تینوں نہیں پوچھاں گا. فذکر انما انت مذکر, تیرا کام میں نصیحتاں کری جانا. محبوبہ تو نصیحتاں کری جا, جڑا نہیں مندا او دے غم دے اندر اتنا پریشان نہ ہو. اللہ دی قسم دے لے پاک پیغمبر دا اے درد میرے سونے رسول دا, دکھ میرے حبیب کبریا دا. حضرات ذرا غور کرے آجے, سارا سارا دن لوگاں نو رب وال بلان والا, ساری ساری رات مسلے تے کھلو کے رو رو کے رب نو منان والا, امت نو بخشان والا. سارا دن لوگاں نو اللہ وال بلان والا, ساری رات مسلے تے کھلو کے رو رو کے رب نو منان والا تے امت نو بخشان والا. کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون, کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون. خدا آکھے نہ جاگتنا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. خدا آکھے نہ جاگتنا, خدا آکھے نہ جاگتنا, عبادت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوون, امامت اے ہو جئی ہووے. کائنات دے اندر سب تو اعلی ہستی لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ دی قسم دشمناں گواہیاں دتیاں, اپنیاں بھی مننے ہیں بیگانیاں بھی مننے ہیں. میرے پاک پیغمبر علیہ السلام دے صاف کملی والے حبیب دیاں خوبیاں. کدی حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ محبت دے نال انج ترجمہ کرنا, ہوا حامد و محمد صلی اللہ, آج چھال آ جائے صلی اللہ, آج ہے بھی خرے چھٹی ہے, سیل کٹ دیو کڑیاں دے, محبت نہ پڑے آجے صلی اللہ ہوا حامد و محمد ہوا ماجد و ممجد. اے قرآن بھی تے عربی ہے پر میں کہنا محبت دا ترجمہ بھی تھوڑا جا عربی وچ ہو جائے. حضرات اردو اور پنجابی سن لیجئے, محبت نہ عربی سنیو, اگر ہور بھی گل سنان لگے ہیں دل لگاؤ. ہوا حامد
व मुहम्मदुन हुवा माजिदुन व मुमज्जदुन हुवा मुर्शिदु हुवा अरशदु हुवा अमजदु हुवा अहमदु हुवा अफसहु बेमुकालिही। जो बोलदा है अल्लाह दी कसम एडा उच्चा बोल ही कोई नहीं सकदा। हुवा अफसहु बेमुकालिही हुवा अफसहु बेमुकालिही हुवा अकमलु बेनवालिही हुवा आज़मु बिजलालिही हुवा अफकदु बेमिसालिही हुवा अफकदु बेमिसालिही। कौन है मेरा सोना महबूब? वो बशीर भी, वो नजीर भी, वो आप अपनी नजीर भी, वो जमीन पे शाह अमीर भी, वो फलक पे अर्श मसीर भी। कौन है मेरा हबीब? वो कसीम भी, वो जसीम भी, वो नसीम भी, वो वसीम भी, वो खलील भी, वो कलीम भी, वो रऊफ भी, वो रहीम भी। सुभान अल्लाह। मेरे वाली ने जरा उच्ची पढ़ छड़िया जे ऐना शेरा वाली सुभान अल्लाह नार रह। वो कसीम भी, वो जसीम भी। अल्लाह दी कसम जे दिल दी क्यारी दे अंदर कमली वाले दी मोहब्बत दा बीज बोया है ते ठंड ते पै गई होएगी। अल्लाह दी रहमत नाल फसल लहलहा गई होएगी मोहब्बत दी। वो कसीम भी, वो जसीम भी, वो नसीम भी, वो वसीम भी, वो खलील भी, वो कलीम भी, वो रऊफ भी, वो रहीम भी। उन्हें खुद बोला के खुदा मिला। जरा नाल ही रहा उन्हें खुद बुला के, उन्हें खुद बुला के खुदा मिला। उन्हें मर्तबा ये बड़ा मिला। उन्हें क्या दिया, उन्हें क्या मिला? जो दिया दिया, जो मिला मिला। सल्लू अलैहि व आलिही। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अल्लाह दी कसम जिवें जिवें जिक्र मुस्तफा हुंदा जा रहा है दिलां दियां गिरा खुलदियां जा रही ने, शैतानां दे रस्से टुटदे जा रहे। अल्लाह अपने हबीब दा सच्चा गुलाम ही बना दे। अल्लाह सिर तो लेके पैरों तक हकीकी गुलाम बना दे। ऐसा गुलाम ना होए जड़ा नारा ते लाए गुलाम है रसूल के गुलाम है। गुलाम ये रसूल में मौत भी कबूल है। जुबान ते नारा मैं नबी दी गुलामी के अंदर अपनी जान कुर्बान कर सकना, लेकिन अमल किए अमल कह रहे हैं गुलाम ये रसूल में सूद भी कबूल है। अमल कह रहे हैं गुलाम ये रसूल में रिश्वत भी कबूल है। गुलाम ये रसूल में हराम भी कबूल है। गुलाम ये रसूल में झूठ भी कबूल है। गुलाम ये रसूल में बेहयाई कबूल। गुलाम ये रसूल में बेगैरती कबूल। गुलाम ये रसूल में बेशर्मी कबूल। गुलाम ये रसूल में हिंदुओं की रस्में कबूल हैं। अगर नहीं कबूल तो चेहरे पे मुस्तफा की सुन्नत नहीं कबूल। लड़े आजे ना, नाराज ना होया जे। अल्लाह दी कसम कमली वाले दी गुलामी दी गल कर रहे हैं। जे महबूब दे दिल च मेरा तुहाडा दर्द हमदर्दी ते लालच है ना, अल्लाह दी कसम महबूब दे दीन दे चौकीदार दे दिल च भी तुहाडियां हमदर्दियां ते खैर खाइयां ने। सिर तो लैके पैरां तक कमली वाले दी मोहब्बत दे रंग विच रंग जाओ, इंशाअल्लाह दुनिया भी चमक जाएगी। हशर वाले दिन भी कमली वाला हौजे कौसर ते बाजू फैला के खलोता होएगा। है मेरा उम्मती आ गया, मेरा गुलाम आ गया। फरमाया मैं पहचान लवांगा। सही बुखारी दी हदीस, मैं पहचान लवांगा। दूरों अल्लाह दे रसूल किवें? फरमाया जिवें बहुत बड़ा मैदान भरिया होए ना घोड़ियां दा, ते विच चंद घोड़े जिन्हां दे 5 कल्याण काले रंग दे होण, 5 जानवर जिन्हां दा मुंह ते 4 ही खुर जड़े ने वो काले रंग दे होण। चिट्टियां चों पहचानने कोई मुश्किल ने नहीं या रसूल अल्लाह। फरमाया इंज ही मैं अपने गुलामां नूं भी पहचान लवां। अल्लाह पहचान बनाने दी पहलों तौफीक अता फरमाए। सच्ची आमीन किया जे। सिर तो लेके पैरों तक अल्लाह दी कसम खुशी होए ते मेरा घर बोल के दसे ए घर गुलामे रसूल दा है। गमी होए ते गमी दा अंदाज दसे कि ए मामला गुलामे रसूल दा। साडी दुकान ते कोई गाहक आए ना ते साडा कंडा ते साडी तकड़ी ओदा वजन ते ओदा पैमाना बोल के दसे ए दुकान गुलामे रसूल दी। मेरी डील, मेरी जुबान, मेरी गुफ्तगू, मेरी लैंग्वेज दसे ऐ जुबान गुलाम रसूल दी है। अल्लाह दी कसम ओ मुकाम ओ हैसियत। बात लंबी ना हो जाए, मैं पैगाम क्लोज करा। मनिया खालिक कायनात ने मनवाया अल फदलु मा शहीदत बिहिल आदाउ। फजीलत अजमत तो है जिदा इकरार दुश्मन भी करन। ऐलान नबुव्वत तो पहले भी और ऐलान नबुव्वत तो बाद भी तस्करे होए। मैं जलसे विच भी एक गल्लां सुना गया सा। थोड़ा जिहा तजदीद वास्ते एक गल अगली अर्ज करन लगे हाँ। इत्थे ना एक साइंसदान गुजरे है माइकल हार्ट। एक बार दिल किया मैं
تاریخ دے چند کامیاب ترین لوگاں دی ہسٹری نو جمع کراں تے انہیں کتاب لکھی دی 100 موسٹ انفلوئنشل پرسن، دنیا دے 100 مؤثر ترین آدمی. کہ نہ میں انہاں دی ہسٹری نو جمع کیتا، نہ چلو اے پکھا انہاں دی ہسٹری نو جمع کیتا. میں بڑے بڑے انبیاء، بادشاہ، فاتح، لیڈر، سائنسدان سارے نو جمع کیتا، دنیا دے 100 مؤثر ترین کامیاب ترین آدمی. میں سوچیا کہ انہاں دی ترتیب لگان لگے ہیں، جڑی فہرست لسٹ ہے او دے وچ میں سب تو پہلے نمبر تے کنوں لے کے آواں. مذہب دے اعتبار نال عیسائی ہے اور پیشے دے اعتبار نال سائنسدان ہے. کہنے لگا اگر میں پیشہ دیکھتا تو میں کسی سائنسدان کو پہلے نمبر پہ لے کے آتا، اگر میں اپنے مذہب کو دیکھتا تو میں اپنے نبی عیسیٰ علیہ السلام کو پہلے نمبر پہ لے کے آتا. لیکن میں نے پھر ان 100 آدمیوں کو پڑھنا شروع کیا ترتیب لگانے کے لیے. میں بار بار پڑھتا جس نتیجے پہ پہنچا وہ نتیجہ یہ ہے کہ مائی چوائس آف محمد. جیتے ٹھنڈ پئی ہے نا تے پھر ذرا اچھی پڑھو صلی اللہ. اللہ دی قسم ہے تے نہ جانے کس بغض اور دشمنی اور کس پراپیگنڈے دا شکار نے فرانس دے چوڑے جنہیں اپنے دین نو پڑھیا، جنہیں انجیل نو پڑھیا، اپنے نبیاں دے پیغام نو تورات نو پڑھیا، نبی موسیٰ دا پیغام پڑھیا. اللہ دی قسم اٹھا کے کہنا جنہیں صحیح معنی چ پڑھیا کملی والے دی عظمت دا اقرار کرن تو بغیر رہ نہیں سکیا. مائی چوائس آف محمد ٹو لیڈ دی لسٹ آف دی ورلڈز موسٹ انفلوئنشل پرسن may surprise some readers and may be questioned by others, but he was only man, subhanallah, but he was only man in history who was supremely successful on both the religious and the secular levels. کہنے لگا میں دنیا دے مذہبی اور سیکولر طبقے پڑھے، ہو سکتا ہے میری یہ چوائس چند پڑھن والیاں واسطے تعجب دا موجب ہوئے اور چند بندے خوش ہو جان، لیکن میں مجبور ہو گیا، میرے قلم نے خیانت نہیں کی تھی. بار بار پڑھ کے میں دنیا نو پڑھ کے دنیا دے فاتح تے لیڈر تے بادشاہ تے انبیاء پڑھ کے میں جس نتیجے تے پہنچیا ہر اعتبار نال اس کائنات دی کامل و اکمل کوئی ذات ہے تے او دا نام محمد ہے صلی اللہ. سارے اچھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. اور جو جسارت کرے پاک پیغمبر دی توہین دی، جو جسارت کرے کملی والے مصطفیٰ دی گستاخی دی، حضرات اگر یہودی ہے ادا مطلب انہوں نبی موسیٰ نال بھی پیار نہیں، اگر عیسائی ہے ادا مطلب انہوں نبی عیسیٰ نال بھی پیار نہیں. اور فرانس تے چھوڑیاں نو اسی یہ پیغام دینا چاہنے ہیں دنیا عیسائیت نو، دنیا یہودیت نو. اللہ دی قسم یہودیاں نے عیسائیاں دے نبی دی توہین کی تھی، عیسائیاں یہودیاں دے نبی دی توہین کی تھی. انہوں نے موسیٰ تے الزام لگائے، انہوں نے جناب عیسیٰ علیہ السلام تے الزام لگائے. قرآن آیا کملی والے دے سینے دے اتے پاک پیغمبر نے دوواں دی عظمت تے پاکیزگی نو بیان کر دیتا. جناب موسیٰ دی برات بیان کی تھی، جناب ابراہیم دی برات بیان کی تھی، جناب عیسیٰ دی ماں مریم دی اللہ دی قسم قرآن برات بیان کردہ پیا. جناب مریم صدیقہ تے یہودیاں نے الزام لگائے بچہ بغیر باپ تو لے آئی، بدکارا عورت نعوذ باللہ، یہ تے بڑی زانیہ تے داغدار عورت ہے. حضرات قرآن آیا میرے پاک پیغمبر نے ونڈاں کر دیتیاں. آؤ ذرا جے دل دیاں تختیاں خالی نے قرآن نقش کر کے لے جاؤ. جے دل دے پانڈیاں دے جناب ٹکن پرانے دل دے برتناں چ قرآن دیاں رحمتیاں چھٹا سمیٹ کے لے جاؤ. فرمایا واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلھا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول رب
ربکی لأہب لکی غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا. جناب مریم صدیقہ اپنی بستی دے چڑھ دے پاسے بیٹھیاں نے پردے اندر. ایک نوجوان آ گیا, بی بی ویکھ کے ڈر گئی, کہن لگی وے آن والے آ میں تیرے شر تو اللہ دی پناہ پکڑنی ہاں. یہ کہن لگے نہیں بی بی مینوں جو تو سمجھ رہی ہے میں او نہیں بلکہ میں تے تیرے رب دا کلیا نمائندہ جبریل ہاں جو تیرے ول پتر دیاں بشارتاں لے کے آیا. مائی مریم کہن لگی وے آن والے آ وے کڈا سیاںا تے سوہنا لگنا ہے تے گلاں کیویں دیاں کرنا ہے. انا یکون لی غلام میرے گھر پتر کیویں ہوئے گا تینوں پتا نہیں میرے گھر پتر کیویں ہو سکدا ہے. ولم یمسسنی بشر نہ مینوں کسے مرد نے چھویا ہے. ولم اکو بغیا نہ میں بدکارا عورت ہاں نہ میں ایسا کوئی پاپ کیتا ہے میرے گھر بچہ کیویں ہوئے گا. قال کذالک قال ربک هو علی ہین. جناب جبریل نے بی بی مینوں کی پوچھنی ہے جویں تیرا نے مینوں آکھیا اوویں میں تینوں آکھیا او دین والا جانے تے تو لین والی جان پتا مینوں بھی کوئی نہیں. قرآن آیا نبی عیسیٰ دی پاکیزگی نو بیان کر گیا. نبی عیسیٰ دی ماں مریم جدت یہودیاں نے الزام لگائے مریم صدیقہ دی پاکیزگی نو بیان کر گیا. سبحان اللہ. جناب موسیٰ دی برات بیان کی تھی جنہ یہودیاں نے پیغمبر دی گستاخی کی تھی. کملی والے دی عیسائیاں جنہ توہین کی تھی انہوں نے اپنے نبیاں دی توہین کی تھی. انہوں نے نبی موسیٰ دا مقام نہیں پہچانیا, نبی عیسیٰ دی تعلیم نو نہیں اپنایا. اللہ دی قسم اپنا دے تے مصطفیٰ دی عزت و عظمت دا اقرار کرن تو بغیر نہ رہ سکتے. اور جنہ نے توہین کی تھی اسلام نے کوئی نرمی کوئی گنجائش انہاں لوگاں واسطے نہیں چھوڑی. حضرت عبداللہ ابن عتیق کہو ذرا رضی اللہ تعالی عنہ آندھنے کعب بن اشرف نے یہودی نے پاک پیغمبر علیہ السلام نو گالاں کڈی نبی پاک نو گالاں کڈی تے اسی 4-5 یاراں نے پروگرام بنایا یار نبی پاک نو گالاں کڈن والا زندہ ہے تے اسی بھی زندہ ہاں. گل سمجھ آ رہی؟ نبی پاک نو گالی نکالنے والا زندہ ہے اور اسی بھی زندہ ہاں. کادی زندگی ایک کادی زندگی ہے ساڑی کی کرو آنے شام نو فلانی تھا تے کٹھیاں ہو کے نا ادا کعب بن اشرف دا اج کم مکانا ہے یہودی دا ادا کلا کما کرنا ہے. چلو ٹھیک ہے. کہنے لگے جدوں مجلس برخاست ہوئی نا تے میں سوچیا عبداللہ اجر بڑا وڈا ہے تے بھائی وال بہتے ہو گئے نے نیکی بہت عظیم ہے تے بندے واہ رل گئے نے نیکی ونڈی جانی ہے تھوڑی تھوڑی آنی ہے تو انج کر ہاں ساری نیکی کلا ہی لے لو. سبحان اللہ تے کہہ دیو ساری نیکی کلا ہی سمیٹ جا. کہنے لگے میں ارادہ کر لیا شام رات دی مجلس تو پہلو میں شام نو دے قلعے دے باہر چلا گیا کعب بن اشرف دے. میں باہر جا کے اندازہ لگایا ایک کدوں جناب دروازہ بند کر دیں چابیاں کتھے رکھ دیں. دربان نے قلعے دا دروازہ بند کیتا چابیاں رکھیاں. میں باہر سی دربان میں چپکے نہ رات نو جڑا انہاں دے گدیاں سواریاں دا گھوڑیاں دا بنیا نا جناب جتھے وہ بن دے نے ریوڑ نو اپنے یہ جانوراں اوتھے چابی لکائی. میں جا کے چابی چپکے نال اٹھائی دروازہ کھولیا تے او دے گھر وڑ گیا. بالائی منزل تے رات دا وقت تھے میں کمرے چ داخل ہو کے نا تے میں آواز دیتی کہ نہ کون ہے. جدوں دی آواز آئی نا تو میں پورے زور نال تلوار چلائی تلوار ماری. اندھیرا سی تاریکی سی بچ گیا لیکن پتہ لگ گیا میرے تے حملہ ہو گیا. کہنے لگا او بچیو پھڑیو کوئی بندہ میرے کمرے سے آ کے میرے تے حملہ کر رہا ہے مینوں بچاؤ. کہنے لگے میں پریشان ہو گیا کہ ہن کی بنے گا. اپنی جان دا فکر نہیں فکر اس گل ہے کہ اج گستاخ رسول زندہ نہ رہ جائے. کہنے لگے کی بنے. پھر تھوڑی دیر بعد کہندے نے میرے دل وچ گل آئی میں ہن ہمدردی والی آواز کڈا. انہیں جو بندے بلائے نے تے اج تک آیا کوئی نہیں تے میں کیا جی سردار کی ہویا یعنی میں او دا بندہ بن کے نا ہمدردی والی آواز سردار جی کی ہویا خیر ہے. کہنے لگا اتنے کو بندہ لکیا آئی مینوں لگیا قتل کرنا بندہ لکیا ہے. کہنے لگے جدوں دوبارہ بولیا نا تو مینوں صحیح اندازہ لگ گیا پہ ہن کتھے بیٹھا ہے.
میں تلوار چلائی وہ گرم خون دی تتیری میرے پیروں تے پئی تے میرے دل وچوں شکر دے کلمے نکلے، اللہ تیرا شکر ہے گستاخ رسول جہنم رسید ہو گیا۔ کہنے لگے میں بندے بھجن نسن لگ پے، شور جو ہو گیا سی، میں باہر نکلیا، بڑی خوشی نال نکلے ہیں، قلعے دیاں سیڑھیاں اترنا پیا، آخری سیڑھی تو پہلے مینوں بھلیکھا لگیا تے میرا پیر پھسلیا، میں سیڑھی ایک چھڈ کے اگلی تے جا گریا تے میری پنڈلی تو میری لت ٹوٹ گئی، میری ہڈی ٹوٹ گئی، گرم سا جسم گرم سی، میں گدے تے فٹافٹ سواری کیتی، چھلانگ لگائی تے دوڑیا سیدھا پاک پیغمبر علیہ السلام دی مجلس وچ پہنچیا۔ اللہ دے رسول میں گستاخ رسول یہودی نو جہنم رسید کر آیا، میں تہاڈا انتقام تے بدلہ لے کے آیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام اٹھ کے کھڑے ہوئے، سینے نے لگایا، مسکرا کے دعاواں دتیاں۔ اللہ دے رسول ایک کام خراب ہو گیا، میری لت ٹوٹ گئی ہے پنڈلی تو۔ فرمایا اے عبداللہ ابن عتیق، اللہ تو ذرا اپنی سدھی کر دے، اللہ تو میرے وال سدھی کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ٹوٹی ہوئی لت تے ہڈی تے ہاتھ رکھے ہے، نگاہ آسمان وال اٹھائیاں، اللہ تیرے پیغمبر دی عزت دی چوکیداری کر کے آیا ہے، اللہ تیرے نبی دی حرمت دی پاسداری کر کے آیا ہے، اللہ تیرے پیغمبر دے گستاخ نو جہنم واصل کر کے آیا ہے۔ لت ٹوٹ گئی ہے، بڑائی پہلوں بھی تو ہی سی، اللہ جوڑ دے۔ پاک پیغمبر نے ہاتھ پھیر دیتا ہے، رب کائنات دے اگے عرضیاں رکھ دیتیاں، جناب عبداللہ کہنے میرے جسم دے اندر ایک حرکت پیدا ہو گئی، میں جمپ مار کے اچھل کے اٹھیا، میں بعد وچوں بھار پا پا کے وینا وا پیا، لت سجی ٹوٹی سی یا کھبی ٹوٹی سی؟ سبحان اللہ، میں پہچان ہی نہ سکیا لت کیڑی ٹوٹی سی۔ میں قربان جاواں جڑا پاک پیغمبر دی ناموس واسطے نکلدا ہے، اللہ دی قسم اللہ سانو مصطفیٰ دی عزت دا چوکیدار بنا دے، پاک پیغمبر دی عظمت دا پہرے دار بنا۔ اور ایک گل میں استاد محترم حضرت امیر محترم قاری صاحب دے حکم تے تواڈے سامنے سنانی چاہنا، پاک پیغمبر خالق کائنات نے ایڈے سونے بنائے نے، حضرات کوئی توہین گستاخی کردا ہے او دے نالوں او دی اس حرکت دی وجہ تو پہلے نالوں کتے زیادہ کملی والے دیاں عظمتاں دے چرچے ہون لگ پیندے۔ اگر کوئی جسارت کردا ہے، توہین کردا ہے، گستاخی کردا ہے، او دی اس حرکت تو بعد رب کائنات اپنے پیغمبر دیاں عظمتاں دے اندر اضافہ کر دیندے۔ ہن ٹائم تھوڑا جا ہو گیا زیادہ تے اے حکم انشاءاللہ اگلی باری پورا ہوئے گا، نہیں باہر بھی جانا ہے، اتنے بھی کچھ 10 منٹ تواڈے چاہیے نے، انشاءاللہ کوشش کریں گے مختصر تو مختصر، اللہ دی رحمت نال وعدہ انشاءاللہ اگلی جتھے بھی ملاقات ہے یاد کرا دیا جے، اے حکم پورا ہوئے گا۔ اللہ تعالیٰ اس حاضرین کو قبول فرمائے، اللہ اپنی رحمت دے نال حقیقی معنی دے اندر سر تو لے کے پیروں تک کملی والے دا سچا غلام بنن دی توفیق عطا فرمائے۔ اس تو بڑا اس دور دے اندر کوئی منصب تے عہدہ نہیں، بادشاہاں دے تاجاں دے اندر لگے جواہر تے لالاں دی وہ حیثیت نہیں جو غلام مصطفیٰ دے پیراں دی جتی دی حیثیت ہے۔ اور کسی نے کہا سی کہ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا، جو اس معیار دے غلام بن جائیے تے پھر بشارتاں بھی موجود نے۔ اللہ اسے تے زندہ رکھے، اسے تے خاتمہ نصیب فرمائے۔ واقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔